مکائیے گا نہ حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے پھر کہہ حشر دا دیانا دن حشر دا دیانا دن آمنا آمینہ دلال سانو سینے نال لاونا آمینہ دلال سانو سینے نال لاونا این میرے امتی حساب رہن دے ہوئی بولے پھر کر اگر اللہ پاک نو فرمان کے سجدے پہ جان گے اللہ پاک تیری تے میری خاطر کہن گے این میرے امتی حساب رہن دے حضور دا جواب لا جواب رہن دے این میرے امتی حساب رہن دے اور بڑا کمال جملہ توجہ کرنا ذرا نبی دے صحابہ سن جان تو پیارے نے علی حسنین ساڈی اکھیاں دے تارے نے علی حسنین میری اکھیاں دے تارے نے جنتی نواب نے نواب رہن دے پھر کیا جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے چمبا تے چمیلی اور پھول بے شمار نے تھاؤں تھائیں وکو وک شکلاں خوشبواں بے شمار نے پھر کر وکو وک شکلاں خوشبواں بے شمار نے پر سونے نبی پاک نو گلاب رہن دے ایک بار پھر کیا سونے نبی پاک نو گلاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے اس لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں اللہ تعالیٰ سلامت رکھے آباد شاد رکھے آخر دعوانا تنان ناتم تان سنائی نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا نبی دا زمانہ ہندا اتے بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا میں میزبان ہندا آقا مہمان ہندا تسی میزبان ہندے آقا مہمان ہندا کسے شام مدنی دا میرے گھر کھانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق تے عمر نال دل دا یارانہ ہندا نبی دا زمانہ ہندا تے بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق تے عمر نال دل دا یارانہ ہندا اللہ نبی نال سچا پیار